اچھو گھبرائیں نہ، اسیں آ گئے آں۔ اوئے ایتھے تے کوئی وی نہیں دیکھدا، لمے تے نہیں پا تے اپنے بندے ایہناں نے؟ اوئے شبھ شبھ بولو اوئے اللہ دیو بندیو۔ آ جاؤ فیر، اپنیاں شلواراں ٹنگ لو، اج دیکھی جاؤ گی آر یا پار۔ او نہیں نہیں، ہیگے آ کھڑے سہم کے وچارے۔ او شکر آ، آ گئے آ تسیں۔ چلو ہن کتیاں ٹٹیاں طرح پے جاؤ۔ او بھائی تسیں اگے جاؤ، مینوں ٹھنڈ لگن ڈئی آ۔ او کداں کھڑے آ تسیں، جیویں گوڈے دکھدے ہوندے یار، مینوں ای جانا پینا۔ اچھو بیٹے چل بئی۔ اچھو نے ہمت کر کے سارے ہن صفایا کرنا پینا، تہاڈیاں تے کمباں ٹنگن ڈئیاں نیں، میں حساب لا لیا۔ او مرے ایدھر، اپنے بندے آ۔ اچھا بھائی، ٹھیک ہو گیا۔ ہائے میں مر گیا، چول نے پتے چ گولی مار کے میرا خون کرتا اوئے اچھو۔ اوئے ایہنوں کھوتی ریڑھی تے پا کے ہسپتال چھڈ کے آؤ اوئے، اگلیاں نوں میں دیکھدا۔ آ مینوں سنائپر لبھ لین دے ذرا کو، اتلے دی تے منڈی میں اڑاؤنا۔ کتھے آ پت توں کھڑا؟ آ جا۔ کداں توں چول لین آلیاں طرح اتے ای چڑھ کے کھڑا واں۔ چل، سر لبھدا پھریں اپنا ہن۔ اوئے مکے نہیں اجے، لگدا نرگس دا ڈرامہ دیکھن آئے اپنے دوالے ہو گئے آ یار، مکن دا ناں ای نہیں لیندے۔ چلو آ جاؤ ہن خیر نال۔ اوئے آہ کنجر کتھے کھڑا سی؟ اوہ دیکھ کندھ چوں نکلیا ایہہ۔ اوئے آ جاؤ، آ جاؤ بئی، لنگر کھل گیا، اگے میدان صاف ای آ۔ چلو وی چلو، اج چھڈنا نہیں کسے نوں۔ ایہناں دی ہمت کداں ہوئی ساڈے ابے تے چپیڑاں مارن دی؟ اچھو ویرے، ساڈے نال رہیں یار۔ شابا وی شابا، پھڑ لو ایہناں نوں، اج سکا کوئی نہ جاوے ایتھوں۔ انج صفائی کر دیو ایہناں دی جیویں کمیٹی آلے سویر نوں آ کے گلیاں دی کردے آ۔ شابا شابا، رکنا نہیں، رکنا نہیں۔ میں شوارمیاں the order دتا، بس پہنچن آلے ہونے آ۔ تسیں اودوں تک ایہناں دا صفایا کرو، چھیتی کرو۔ شاباش، آہ دیکھو ایداں بندے نبیڑی دے آ۔ میں ذرا کو جھاتی مار کے آؤنا وی اندر کتے سٹیج ڈرامہ تے نہیں لگا ہویا وی کتھوں اینے بندے نکلی آؤندے آ بئی۔ شاباش شاباش اچھو ویرے، تیرے سر تے ای اج دی لڑائی آ۔ آہو بس ٹھیک آ، اچھو نوں چاہ دا کپ پین نہیں دتا سیگا تے مینوں ایتھے ہن بھکھے ڈھڈ لڑائی جاندے آ تسیں۔ لگدا اے کسے دے لنگر خانے تے حملہ کرتا، بندے مکن دا ناں ای نہیں لیندے، پچھوں وی بھجے آؤندے۔ ہائے میرا متھا بھج گیا اوئے۔ اوئے ایتھے تے ہور وی بندے کھڑے آ او یار۔ اوئے اچھا، میں اوہ جیہڑا بندہ زخمی ہویا سی نا اپنا یار، او توں فیر اوتھے پلر اوہلے کھڑا یار۔ لے وی میں آہ زخمی نوں ذرا کو نا ہسپتال چھڈ آواں تے تسیں میرا پت ایتھے سنبھال لیو ہن پچھوں، ہیں؟ ٹھیک آ، ٹھیک آ اچھو، جا کے پراٹھے بھیج دئیں۔ آہو، میں بھیجدا جا کے مکھن دا پیڑا وی، پرے دفع ہو۔ او مرے بولا ہو گیا، اپنے وی الٹائی جانا۔ مرو، پنچر تے لوا لیندے گڈی، پنچر آ۔ او تسیں کداں لاگ لین لئی کھڑے آ راہ چ ہن؟ لے دس، او اگے اک ٹائر سیگا، ہن چار دے چار ای کر دتے پنچر چولاں نے۔ رہندی کسر کسے نے 15 تے کال کر کے کڈھ دتی آ۔ ہن پولیس آلے وی آؤندے ای ہونے آ۔ نکل گانہہ تر پا یار۔ او آ گئی آ پولیس، لے لو۔ او توں یار اپنے زخم تے ہتھ رکھ میرا بھرا، خون دی کداں مشک آؤندی ای تیرے چوں۔ اوئے اچھو بیٹے گل سن، پیزا لے کے آئے آں تیرے لئی، پیزا کھا کے جائیں۔ توں لڑ لڑ کے تھک گیا ہونا، گل تے سن، رک کے پیزا کھاندے آں بہہ کے۔ آہو آہو چاچا، مینوں پتا تسیں پیزے دی جگہ تے پانجا کھلاؤنا مینوں جے میں رک گیا تے۔ اچھو بھائی جان، ایہناں توں جان چھڈاؤن دا اکو ای طریقہ وا۔ ہن اوتھے اگے پنچراں آلی دکان آ، اوہ پینٹ وی کردے آ گڈیاں نوں۔ آپاں ایداں کردے آں، اوتھے پنچر وی لوا لینے آں تے پینٹ وی کرا لینے آں گڈیاں نوں۔ فیر جدوں پینٹ ہویا ہوئے گا تے فیر آپاں نوں پولیسیے پچھانن گے نا۔ اچھا بیٹے، تیرے مخلصانہ مشورے دی بڑی مہربانی، پر جنا تیرا خون وگ گیا، توں بچنا کوئی نہیں۔ کوئی گل نہیں اچھو بھاجی، بس اوہ اگے دکان آ گئی، تسیں دکان دے وچ گڈی واڑن آلی گل کرو۔ ایہہ جنی بیٹے توں مینوں عزت دے رہیا وا نا، تیرا واقعی آخری ٹائم آیا۔ لے پت، واڑتی آ گڈی، تے جے ہن گل نہ بنی تے میں تیری بانہہ گھٹ کے مار دینا وا تینوں۔ نہیں وی نہیں، گل بن گئی اے، کوئی ہتھ دا دتا کم آ گیا اچھو دا۔ پر مینوں لگدا تیرے ہتھ دا دتا اجے پہنچیا نہیں پتر۔ خون جداں تیرا وگی جاندا، توں دعا ایہہ کر ہسپتال پہنچن توں پہلے پہلے کتے ضائع نہ ہو جائیں توں۔ ہسپتال تے کتے نہیں لبھا مینوں، پر آہ تیری دکان لبھ گئی اے تہاڈی، تے تیرے میں ابو دے سپرد کر دینا ہن تینوں، آپے توں جانے، تیرا ابو جانے۔ بڑی مہربانی اچھو بھاجی۔ اینی عزت نہ دے، میں کیہڑا تیرا جوائی آں؟